جلوہ نو شاہ پاک دے پاک جمال دا اے پاوے دلی و مراد جو در اوندے او دن چالی چراغ جو بال دا کنا کرم اس تے اللہ پاک دا اے سبحان اللہ سبحان اللہ سیدی و مرشدی حضرت پیر سید ابو الکمال مرکوم شاہ اللہ علیہ السلام کرسی پاک انعقاد پذیر ہے حضور پیر صاحب دی زیر صدارت اور کلام آپ دی شان وچ پڑھے جا رہے اونچی آواز نال آکھو سبحان اللہ کتنا کرم اس تے اللہ پاک دا اے او خاندان جس دا وہ سارا ولی ہوے باپ ولی ہوے دادا ولی ہوے آپ باغ نو شری دی کلی ہوے نال پرے کو ہوے بل کمال ہوے حاتم مانگ جس نو لبی تلی ہوے سبحان اللہ او دے کے اونچی صدا جس سال کانو او دسی شاہ رن مل دی گلی ہوے سبحان اللہ اور حضور قبلہ عالمی مبلغ اسلام حضور پیر صاحب لکھتے ہیں پیر برق سید بل کمال ہوتے پیر سید بل کمال ہوتے کرم خان مدینے دائے ماہی دائے اے نور برسدا پیا مزار اتے او جلوائے تے خاص الہی دائے واہ واہ سبحان اللہ حشمت اس دینے اولیاء قائل اے شورا بزم بزم عارف برک برک ہوندی اے اونچا مرتبہ برک نشائیدہ اے راز معرفت دے سمجھان والے وہ کامل پیر سید بل کمال لئی نوشا گنج بخش دے وچ ولا کارن قادری دے سچے لال برکن راز معرفت دے سمجھان والے سبحان اللہ کامل پیر سید بل کمال برکھن لڑی نوشا گنج بخش دے وچ ولا کارن قادری دے سچے لال برکھن اے کان قادری دے وہ سچے لال برکھن قلب شیشیاں نو نور و نور کر دے واہ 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 سبحان اللہ قلب شیشیاں نو نور و نور کر دے او نور افشا خورشید مثال برکن عارف وچ یورپ نور بار واللہ اے شرق غرب جنوب شمال
البرد واه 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 سبحان الله سبحان الله خوش نصیب خوش نصیب تے اونا دے بخت چنگے بے شک ہمارے بریڈفورڈ کے شاعر ہیں ماشاءاللہ انہوں نے یہ شعر لکھا ہے آپ کی نظر کر رہا ہوں ماشاءاللہ خوش نصیب تے اونا دے بخت چنگے ماشاءاللہ او جیڑے ڈوگے شریف وچ رہن والے ماشاءاللہ او تے منزل مراد نو پا Okay.